پاکستان دی سیاست اک واری فیر اک اہم موڑ تے آ گئی، جتھے اکو ویلے کئی جیہڑا ہے اوہ وڈے سیاسی، آئینی تے سفارتی معاملات قومی بحث دا موضوع بنے ہوئے نیں۔ اک پاسے حکومت تے اپوزیشن دے درمیان مذاکرات تے مفاہمت دیاں گلاں ہو رہیاں نیں تے دوجے پاسے سیاسی درجہ حرارت جیہڑا ہے اوہ گھٹن دی بجائے ہور ہی ودھدا ہویا نظر آ رہیا ہے۔ حالیہ دناں وچ نیشنل ڈائیلاگ کمیٹی، تہانوں پتہ ہے، جیہدے وچ فواد چوہدری صاحب، محمود مولوی صاحب اور کجھ باقی رہنما شامل نیں، انہاں نے پاکستان تحریک انصاف نوں باقاعدہ طور اتے گل بات دی، مذاکرات دی پیشکش کیتی ہے۔ کمیٹی دا موقف ہے کہ ملک نوں جیہڑے درپیش سیاسی تے معاشی بحران نیں، انہاں توں نکلن لئی ساریاں سیاسی جیہڑے قوتاں نیں، انہاں نوں اک میز اتے بہہ کے مذاکرات کرنے چاہیدے نیں، گل بات کرنی چاہیدی ہے۔ اور اس دوران تسی ویکھیا کہ وزیراعظم پاکستان نے اسمبلی دے فلور تے اک واری فیر جیہڑا ہے اوہ میثاق جمہوریت دی تجویز وی دتی ہے۔ وزیراعظم شہباز شریف نے حکومتی رہنماواں دا، وزیراعظم شہباز شریف صاحب وی اور جتنے باقی رہنما نیں، انہاں دا کہنا سی کہ ساریاں جماعتاں نوں مل کے مستقبل لئی جیہڑا ہے اوہ کجھ کھیڈ جتنے وی ہے سیاست دا، اوہدے کجھ اصولاں اتے اتفاق کرنا چاہیدا ہے تاں جو سیاسی استحکام دا جیہڑا ہے، عدم استحکام جیہڑا سیاسی چل رہیا ہے، اوہدا خاتمہ ہو سکے۔ پر ایتھے اک بنیادی سوال جیہڑا ہے اوہ پیدا ہوندا ہے کہ کیا پاکستان نوں اک نویں میثاق جمہوریت دی لوڑ ہے یا فیر اوہ میثاق جمہوریت جیہڑا کہ 2006 وچ بے نظیر بھٹو اتے نواز شریف دے درمیان ہویا سی، اوہی میثاق جمہوریت ہونا چاہیدا ہے اور اوہدے اتے مکمل عمل درآمد نوں یقینی بنایا جا سکے؟ اس معاہدے وچ آزاد عدلیہ، آئینی بالادستی، غیر سیاسی جمہوری نظام تے انتخابی شفافیت ورگے نکات شامل سن، پر لگ بھگ کوئی 20 سال دے بعد وی اوہی مسائل اج پاکستان دی سیاست وچ موجود نظر آندے نیں۔ اس تناظر وچ وزیراعظم شہباز شریف دا جیہڑا حالیہ بیان ہے، اوہ وی بڑی غیر معمولی اہمیت اختیار کر گیا ہے۔ وزیراعظم نے اک جیہڑا ہے قومی اسمبلی دے وچ خطاب کردے ہوئے کہیا کہ جو لوڑ پئی تاں جیہڑے 2018 دے انتخابات نیں، اوہدے سمیت جتنے وی ماضی چ انتخابات ہوئے نیں، انہاں دا آڈٹ کروایا جا سکدا ہے، کیونکہ تحریک انصاف کہہ رہی سی کہ 2024 دے جیہڑا ہے اوہ انتخابات دا آڈٹ کروایا جائے۔ وزیراعظم دا ایہہ کہنا سی کہ اس آڈٹ دے بعد جیہڑے حقائق نیں اوہ عوام دے سامنے آ سکن گے۔ اس بیان دے بعد فوراً پاکستان تحریک انصاف نے نہ صرف اس تجویز دا خیر مقدم کیتا، بلکہ اس چیلنج نوں قبول وی کیتا اور مطالبہ کیتا کہ 2018 دے نال 2024 دے جیہڑے انتخابات ہوئے نیں، اوہدی وی غیر جانبدارانہ اتے شفاف قسم دے آڈٹ ہونی چاہیدی ہے۔ اچھا، پی ٹی I دا ایہہ موقف ہے کہ انتخابی شفافیت توں بغیر سیاسی استحکام جیہڑا ممکن ہی نہیں۔ دوجے پاسے اگر اسی گل کریے تحریک انصاف دے معاملات دی، تے تحریک انصاف آپ وی اک نازک مرحلے چوں گزر رہی ہے۔ پارٹی دے جیہڑے بانی چیئرمین عمران خان نیں، اوہ ہن وی جیل وچ نیں، جدوں کہ کئی مرکزی رہنما مختلف مقدمیاں تے سیاسی پابندیاں دا سامنا کر رہے نیں۔ اس صورتحال وچ سوال ایہہ ہے کہ کیا پی ٹی I دی موجودہ جیہڑی قیادت ہے، اس قیادت دی موجودگی نال جیہڑا ہے مؤثر سیاسی قوت دے طور تے اپنا کردار جیہڑا ہے اوہ برقرار رکھ سکدی ہے، یا عمران خان دی رہائی پارٹی دی سیاسی بحالی دی بنیاد بنے گی؟ اس دوران خیبر پختونخوا دی سیاست نوں اگر ویکھیا جاوے تے اوہ ہی اکثر و بیشتر خبراں چ رہندی ہے۔ وزیر اعلیٰ جیہڑے سابق سن، اوہ علی امین گنڈاپور یا موجودہ جیہڑے وزیر اعلیٰ نیں جناب سہیل آفریدی، اوہ مسلسل وفاقی حکومت تے ریاستی پالیسیاں اتے تنقید تے کر رہے نیں اور حالیہ جلسیاں دے وچ تسی ویکھیا کہ بیانات وی کجھ ایہو جیہے نیں جتھے انہاں حکومت اتے سخت الزام وی لائے نیں۔ قبل از وقت انتخابات سمیت کئی سیاسی مطالبے وی جیہڑا ہے انہاں نے سامنے رکھے نیں۔ انہاں دے حامی انہاں نوں پی ٹی I دا سب توں مؤثر سیاسی چہرہ وی قرار دیندے رہے نیں، جدوں کہ ناقدین دا ایہہ کہنا ہے کہ انہاں دا جارحانہ انداز جیہڑا ہے اوہ مفاہمت دیاں امیداں نوں نقصان پہنچا رہیا ہے۔ دوجے پاسے گلگت بلتستان وچ کجھ دن پہلے الیکشن ہوئے نیں اور انہاں انتخابات نے وی اک نویں سیاسی بحث نوں جیہڑا اوہ جنم دتا ہے۔ مختلف سیاسی جماعتاں جنہاں چ تحریک انصاف ہے، پیپلز پارٹی وی ون، انہاں نے انتخابی عمل بارے جیہڑا ہے اوہ تحفظات دا اظہار کیتا ہے۔ پاکستان پیپلز پارٹی دے بلاول بھٹو سمیت کئی رہنماواں نے الزام لائے کہ کجھ حلقیاں وچ انتظامی اثر و رسوخ تے سیاسی مداخلت جیہڑا ہے اوہ دیکھن وچ ملی ہے۔ اگرچہ الیکشن کمیشن حکام نے انہاں تمام الزامات دی تردید کیتی ہے، پر جیہڑے اپوزیشن دے جماعتاں سن اور ایون پیپلز پارٹی جیہڑا ہے، انہاں نے انتخابی شفافیت بارے جیہڑا ہے اوہ سوالات وی اٹھائے۔ اور ہن تے تہانوں پتہ ہے کہ گلگت بلتستان وچ باقاعدہ طور تے پاکستان پیپلز پارٹی دی حکومت اور مسلم لیگ نون نوں دا کہیا جا رہیا ہے کہ اوہ اپوزیشن وچ بیٹھ رہی ہے۔ گلگت بلتستان دے انہاں انتخابات وچ اک دلچسپ پیش رفت اس ویلے وی سامنے آئی جس وقت استحکام پاکستان پارٹی دی جیہڑا ہے اوہ معاملہ سامنے آیا۔ عبدالعلیم خان دی ایہہ جیہڑی جماعت سی، اس نے جیہڑا اے اوہ الیکشن تے لڑیا، پر کتے کامیابی حاصل نہیں ہو سکی۔ تسی ویکھیا کہ الیکشن دے بعد جیہڑا اے اوہ آزاد چھ امیدوار کہیا جا رہیا اے کہ اوہ شامل ہو گئے استحکام پاکستان پارٹی چ، اور ایہہ وی کہیا جا رہیا اے کہ اک بڑا جیہڑا اے اوہ حیران کن معاملہ اے۔ سیاسی مبصرین دے مطابق ایہہ جیہڑے نتائج نیں، ایہہ مستقبل دی قومی سیاست لئی اہم اشارے ثابت ہو سکدے نیں۔ تے ایہہ ویکھنا وی دلچسپ ہووے گا کہ آئی پی پی آون والے دناں وچ اپنے آپ نوں کس حد تک اک قومی سیاسی قوت دے طور تے منوا سکدی اے۔ دوجے پاسے آزاد جموں و کشمیر وچ وی جیہڑا اے اوہ جوائنٹ ایکشن کمیٹی جیہڑی اے، کالعدم جوائنٹ ایکشن کمیٹی، اوہدے مطالبے اک واری فیر زیر بحث نیں۔ پچھلے سال بجلی دے نرخاں، اٹے دیاں قیمتاں تے خطے دے مالی حقوق بارے وڈے پیمانے تے انہاں احتجاج کیتا سی۔ حالیہ دناں وچ ایکشن کمیٹی نے دوبارہ اپنے مطالبات دہرائے نیں اور تہانوں پتہ اے کہ اوتھے معاملہ بڑا خراب کرن دی کوشش کی جا رہی اے۔ وفاقی حکومت توں کہیا جا رہیا اے کہ اوہ عملی اقدامات کرے اس سارے معاملے تے۔ اس حوالے نال وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ صاحب نے قومی اسمبلی چ خطاب کردے ہوئے آکھیا کہ حکومت مسائل دے حل لئی سنجیدہ اے تے آزاد کشمیر دے عوام دے جائز مطالبیاں نوں نظر انداز نہیں کیتا جاوے گا۔ تاہم اپوزیشن دا ایہہ کہنا اے کہ جی وعدیاں دی بجائے عملی اقدامات دی لوڑ اے۔ خارجہ پالیسی دی اگر گل کیتی جاوے تے حکومت حالیہ مہینے تسی ویکھیا کہ سفارتی کامیابیاں سمیٹ رہی اے، پوری دنیا چ ذکر ہو رہیا اے۔ عالمی سطح اتے پاکستان دے موقف نوں پذیرائی وی مل رہی اے۔ مختلف ملکاں نال تعلقات وچ بہت بہتری آئی اے۔ سرمایہ کاری دے نویں امکانات تے علاقائی سفارت کاری نوں حکومتی حلقے اپنی کامیابی قرار دے رہے نیں۔ پر ایتھے ایہہ سوال وی بڑا اہم اے، کیا انہاں کامیابیاں the credit جیہڑا اے اوہ موجودہ حکومت نوں جاندا اے، وزارت خارجہ نوں جاندا اے یا ساڈی جیہڑی عسکری قیادت اے اوہنوں جاندا اے، یا ایہہ سارے اداریاں دی مشترکہ کوششاں دا نتیجہ نیں؟ ایہہ سارے سوال جیہڑے کہ نہ صرف اج دی سیاست نال بلکہ پاکستان دے مستقبل نال وی جڑے نیں۔ کیا ایہہ جیہڑے مذاکرات نیں انہاں دا کوئی دروازہ کھل رہیا اے؟ کیا اک نواں میثاق جمہوریت وجود وچ آوے گا؟ کیا انتخابی تنازعات جیہڑے نیں اوہ ختم ہون گے؟ کیا جیہڑا بانی پی ٹی I نیں عمران خان، انہاں دی رہائی ممکن اے؟ تے کیا پاکستان سیاسی استحکام ول ودھ رہیا اے یا اک نویں سیاسی بحران ول پاکستان جاندا ہویا نظر آ رہیا اے؟ ایہہ سارے معاملات نیں جنہاں تے گل کرن واسطے ساڈے نال سینئر سیاستدان، معروف سیاستدان نیں، سابق وفاقی وزیر نیں جناب فواد چوہدری صاحب۔ فواد چوہدری صاحب پروگرام وچ ساڈے نال موجود نیں، انہاں نال گل بات کرنے آں۔ سب توں پہلاں تاں فواد چوہدری صاحب، بہت بہت شکریہ، تسی پروگرام وچ شرکت کیتی۔ سر، سب توں پہلاں تاں ایہہ دسو کہ تہاڈی نیشنل ڈائیلاگ کمیٹی پچھلے دناں پاکستان تحریک انصاف نوں آفر کروائی اے کہ آؤ جی، 90 دناں دے اندر تہاڈا اسی مسئلہ حل کر دینا، گل بات کرنی چاہیدی اے۔ کے جواب آیا اے پاکستان تحریک انصاف دی طرف کول؟ تہانوں کوئی جواب ملیا؟ پی ٹی I نوں اجے تک جیہڑا نا اوہ کنفیوز ہی اے، اوہ سمجھ نہیں آ رہی اوہ کی چاہ رہے نیں۔ جدوں انہاں نے جیہڑے لوک پہلے شروع گل اسی کر رہے ساں، عمران خان دی رہائی دا مطالبہ سی، اوہدے بعد ملاقات تے پابندیاں لگ گئیاں، فیر اوہدے بعد علاج تے پابندیاں لگ گئیاں۔ سو تحریک انصاف دی جیہڑی لیڈرشپ اے، ہن تے جیہڑی اے اوہ رہائی دی گل ہی نہیں اے، ہن تے رسائی دی گل اے۔ ٹھیک اے۔ اور جیہڑی نیشنل ڈائیلاگ کمیٹی چ اسی کوشش کر رہے ہاں کہ کم از کم ملاقاتاں شروع ہو جان، اوہدے واسطے دیکھو ماحول بنانا وی تے اک اصل گل اے نا۔ اگر تسی ہر ویلے فوج دے خلاف، پاکستان دے خلاف اور ایہہ کمپیناں جیہڑیاں نیں کردے رہن گے، فیر کس طرح ملاقات ہو سکدی؟ لہذا پی ٹی I چ جیہڑا اے اوہ سوچنا پئے گا لوکاں نوں کہ یا تے دیکھو نا، تسی انقلاب لے آندے۔ انقلاب تسی جس ویلے کال دیندے ہو، 50 بندے توں زیادہ بندہ کوئی نہیں ہوندا باہر۔ پارلیمنٹیرین تہاڈے جو کر رہے نیں اوہ تہاڈے سامنے اے، لیڈر تہاڈے جیہڑے کر رہے نیں اوہ تہاڈے سامنے اے۔ فیر کوئی عقل نوں ہتھ مارو۔ ساڈا جیہڑا پہلا مسئلہ اے، اسی تے دیکھو عمران خان توں علاوہ موجودہ پی ٹی I تے زیادہ لوکاں نوں جاندے ہی نہیں ہاں۔ اسی تے انہاں نوں بس جیہڑا اے اوہ سرسری جاننے آں۔ ساڈی کوشش تے صرف ایہہ اے کہ عمران خان نوں کوئی ریلیف ملے، اوہ باہر آئے، اوہدے بعد اگلی سیاست جیہڑی اے اوہ شروع ہوئے گی۔ لیکن ایس ویلے جیہڑے ایہہ لوک ہن، ایہناں نے بس اک محاذ بنایا اور ایہناں کول کوئی سٹریٹجی وی نہیں اے کہ کرنا کی اے۔ تے ایہدے چ پھسے پئے آں۔ دیکھو، ساڈی کوشش تے ایہی اے کہ کم از کم ملاقاتاں بحال ہو سکن۔ فواد چوہدری صاحب، تسی رہائی دے معاملے نوں کہہ رہے ہو کہ ہن اوہ رسائی تک آ گیا اے۔ نظر کیا آ رہیا اے آن والے دناں چ؟ موجودہ صورتحال نوں اگر ویکھیا جاوے تے جیہڑے بانی چیئرمین نیں پاکستان تحریک انصاف دے، انہاں نوں کوئی ریلیف ملدا ہویا تہانوں نظر آ رہیا اے؟ تے حکومت دا ذمہ دار ہے ہی نا، حکومت نے تے ظاہر اندر رکھیا ہویا اے۔ لیکن جیہڑی پی ٹی I دی لیڈرشپ اے اور عمران خان صاحب نے جیہڑا بزدار ماڈل لایا پی ٹی I تے، اوہدے بعد اوہ کوئی اوہ گل ودھا نہیں سکے کہ اوہناں نوں سمجھ نہیں آ رہی کہ آخر اوہناں نے کرنا کی ہے۔ پی ٹی I دی جیہڑی لیڈرشپ ہے، اوہدے چ اک تے جیہڑی زیادہ تر لوک ہن، اوہ تے ظاہر ہے کہ اوہ سیاستدان ہے ہی نہیں، اوہ تے حادثے دے نتیجے چ آئے۔ اور اوہناں دی کوئی سیاست دے سوجھ بوجھ، کوئی آئیڈیا، کوئی عقل، اوہ نہیں ہے۔ اوہدی وجہ نال اسیں جیہڑے آں اوہ پھس گئے آں کہ ایہناں لوکاں نوں، جنہاں نوں عمران خان نے اپوائنٹ کیتا ہے، اوہناں نوں سیاست نہیں کرنی آندی۔ جنہاں نوں سیاست کرنی آندی ہے، اوہ سیاست توں باہر کر چھڈن۔ ہن جدوں تک ایہہ مسئلہ اک ریزالو نہ ہووے، اگے کنج ٹریے؟ جیہڑی حکومت ہے، اسٹیبلشمنٹ ہے، اوہ ظاہر ہے اپنی پوزیشن توں اگے آن نوں تیار نہیں ہے۔ تے ایہہ اک وڈا مسئلہ جیہدے چ پھسے پئے۔ فواد چوہدری صاحب، حکومت اک واری فیر جیہڑا ہے اوہ نویں اک میثاق جمہوریت دی گل کر رہی ہے۔ شہباز شریف صاحب نے وی ذکر کیتا کہ لگ رہیا ہے ایہہ جیہڑا میثاق جمہوریت بینظیر بھٹو اور نواز شریف صاحب نے کیتا سی، پاکستان تحریک انصاف ایہدے وچ شامل ہو جائے گی؟ پہلی گل تے کہ شہباز شریف صاحب جیہڑے نیں اوہ گلاں تے کردے نیں، لیکن اوہناں دی گلاں ہوائی ہوندیاں۔ جس دن شہباز شریف صاحب نے گل کیتی، اگلے دن تہاڈے سامنے جیہڑیاں کوٹ لکھپت تے یاسمین راشد، اعجاز چوہدری، محمود الرشید جیسے جیہڑے بزرگ ہن، اوہناں نوں سزاواں سنا دتیاں، عمر چیمہ نوں سزاواں سنا دتیاں۔ شہباز شریف صاحب نوں اوہ کہندے نیں کہ جی گل بات کرو تے فیر ساڈی کوئی رسائی بناؤ۔ اوہ کہندے نیں جی رسائی میرے اختیار وچ نہیں ہے۔ تے زیادہ تر جیہڑیاں گلاں شہباز شریف صاحب کردے نیں، اوہ ہوائی نیں۔ ہن اوہناں نوں لوک سنجیدہ لینے نہیں۔ شہباز شریف دی کسے گل نوں لوک سنجیدہ نہیں لیندے۔ اور اوہدی وجہ ایہہ ہے کہ اوہ سمجھدے نیں کہ ایہناں کول کوئی اختیار، کسے قسم دی گل بات نہیں۔ اور اوہ گلاں وی شاید جیہڑیاں نیں بس ہوائی کر چھڈدے نیں، اس تے اپنی عمل درآمد کران دی صلاحیت اوہ نہیں رکھدے، جیہدی وجہ نال ایہہ مسئلہ جیہڑا ہے، ایہہ ودھدا جا رہیا ہے۔ اور میثاق جمہوریت، میثاق پاکستان، میثاق معیشت، ایہہ تے تنوں چاروں چیزاں جیہڑیاں ہو سکدیاں اور ہونیاں وی چاہیدیاں۔ اسپیشلی جیہڑا میثاق ہے، اوہ ایہہ ہونا چاہیدا ہے کہ آئین دے اپر سیاسی جماعتاں عمل درآمد کرن گیاں اور پارٹیاں دے اندر ڈیموکریسی جیہڑی ہے، اوہ لیائی جائے گی۔ فی الحال پارٹیاں دے اندر جمہوریت نہیں ہے، تے اوہ کہندیاں ہن کہ اسیں باہر جمہوریت واسطے جدوجہد کرنی ہے، تے اوہ تے جھگڑا تے صرف فیر آمریت دا ہی رہ جاندا نا۔ لہٰذا ایہہ اک میثاق دی ضرورت ہے اور اگے ودھ سکدا ہے، لیکن فی الحال شہباز شریف صاحب وغیرہ دیاں گلاں نوں کوئی سنجیدگی نال کوئی بندہ لیندا نہیں۔ فواد چوہدری صاحب، تسی آل انکلوسیو حکومت دی گل کر رہے ہو یا کوئی نویں قومی حکومت دی گل کر رہے ہو؟ کیا میں سمجھاں کہ تسی ایہہ پرانا جیہڑا کوئی نون لیگ پیپلز پارٹی والا میثاق جمہوریت ہے، اوہدی گل نہیں، بلکہ تسی کہہ رہے ہو کہ کوئی اک نواں کوئی عمرانی معاہدہ ہونا چاہیدا ہے، کوئی نواں اک کوئی میثاق ہونا چاہیدا ہے؟ جیہڑا وڈا اک سمجھو کہ میثاق ہے نا، اوہ تے ساڈے آئین دی صورت وچ ہو چکیا ہے۔ 1973 دا جیہڑا آئین ہے، اوہ متفقہ آئین ہے، جیہدے چ تمام چیزاں ہو چکیاں، جیہدے چ پہلی شرط ایہہ ہے کہ اسیں اک پارلیمانی جمہوریت ہوواں گے۔ عمران خان دی جیہڑی نیا پاکستان ہے، اوہ اصل وچ تے جیہڑا آئین دے وچ عمل درآمد ہے، اوہدی گل ہے نا۔ عمران خان ایہہ کہہ رہیا ہے کہ جی گل ایہہ ہے کہ تسی ووٹ نال آؤ تے ووٹ نال جاؤ، یعنی people of Pakistan has right to elect their government and to send it home۔ ایہہ بنیادی چیز ہے جیہڑی گل مننی پئے گی کہ عوام نوں حق ہے حکومت بنان دا اور کڈھن دا۔ باقی ساریاں گلاں تے ایہدے تھلے نیں۔ ہاں، میرے خیال وچ جیہڑا میثاق ہے، اوہدے چ جیہڑا ہن سانوں ضرورت ہے، ہن سانوں دیکھو، اسیں فارم 47 توں فارم 45 ول واپس سفر کرنا ہے۔ ایہہ بہت ہی اہم ہے اور اوہدے واسطے تہانوں نویں جوڈیشری دی ضرورت ہے، تہانوں نویں الیکشن کمیشن دی ضرورت ہے۔ اور اوہدے واسطے قومی حکومت چاہیدی ہے جیہڑی کہ ایہہ اصلاحات کر سکے۔ فیر جیہڑے نویں صوبے اگر اسیں بنانے نیں، فیر اسیں اپنی بلدیاتی جیہڑے ہن مقامی حکومتاں بنانیاں، ایہناں ساریاں معاملیاں واسطے تہانوں اک ریفارمز دی ضرورت ہے، اصلاحات دی ضرورت ہے۔ صرف جیہڑی اک قومی حکومت ایہہ کم کر سکدی ہے۔